کوئی بڑے تو بڑا خطا کار ہوئے، بڑے تو بڑا گناہ گار ہوئے، بڑے تو بڑا پاپی ہوئے، بڑے تو بڑا خطا کار ہوئے، ان مساجد اندر آ کر کے روئے گا، آ کر کے کہے گا اللہ سونیا دنیا دی دھرتی دی اندر مینوں کوئی ایسی جگہ نہیں ملی جتے میں بیٹھ کر کے رو لما۔ اللہ اس مقدس گھر اندر، اس مقدس جگہ اندر اللہ کر کے میں رو رہا ہاں، اللہ میرے گناہ منو معاف فرما۔ اس واسطے میرے پیغمبر نے فرمایا ہے، فرمایا کہنا دے لوگو بہترین جگہ پاکیزہ جگہ اے اللہ دے گھر نے، اوے کہنا دے لوگو اللہ دی قسم ہے کئی لوگ مسجداں دے نال اپنا تعلق ہی چھوڑ گئے، کئی لوگ مسجداں دے اندر آنا ہی چھوڑ گئے، کئی لوگ نمازاں پڑھنیاں ہی چھوڑ گئے، انہاں لوگاں دا حشر کی بنے گا اوے جنہاں نے مسجداں نو غیر آباد کر چھڑیا، تے کئی تے مساجداں ایسیاں اوے جنہاں اندر اذان ہی نہیں ہوندی، اسی اپنے گھراں نو آباد کیتی جا رہے ہیں، اپنی بستیاں نو آباد کیتی جا رہے ہیں، اپنے شہراں نو آباد کیتی جا رہے ہیں، مسجداں ویران ہو گئیاں، مسجداں سنیاں ہو گئیاں، مسجداں اندر اذاناں ختم ہو گئیاں، مسجداں اندر جمعے ختم ہو گئے، مسجداں اندر نمازاں ختم ہو گئیاں۔ کہنا دے لوگو جس طرح اپنے گھراں نو آباد کر دے ہو ایسے طرح اللہ دے گھراں نو آباد کریا کرو، تسی اللہ دے گھراں نو آباد کرو گے رب تواڈے گھراں نو آباد کرے گا، تسی اللہ دے گھراں دی فکر کرو گے رب تواڈے گھراں دی فکر کرے گا، تسی رب دے گھر مگر ڈرو گے رب تواڈے گھراں دے اندر اللہ برکتاں رحمتاں عطا کرے گا۔ اور وہ میرا مالک ایسا ہے کہ جڑا او دے گھر دی حفاظت کرے رب انہوں تنہا چھوڑ دے۔ میرا ایمان اس بات دی اجازت نہیں دیندا کہ جڑا بندہ رب دے گھر مگر ڈر پے رب انہوں ذلیل کر دے، جڑا رب دے گھر نو بنائے رب او دے گھراں نو ختم کروا دے، رب او دے گھراں دیاں رونقاں ختم کروا دے۔ نا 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 کہنا دے لوگو رب دے گھر ول ٹر کر کے دیکھو، رب رونقاں بہاراں رب دنیا دے اندر دیکھو ہاں عزتاں کس طرح عطا کردا ہے۔ اور مسجد ول آنا اے معمولی نہیں ہے، مسجد دے اندر آ کر کے جمعے پڑھنے، مسجد دے اندر آ کر کے نمازاں پڑھنیاں، کہنا دے لوگو اے معمولی نہیں ہے۔ میرے پیغمبر دی حدیث مبارکہ سننا، میرے پیغمبر علیہ السلام نے فرمایا اذا رأیتم الرجل یعتاد المسجد فشہدوا لہ بالایمان۔ میرے پیغمبر نے فرمایا اے لوگو جدو تسی کسے بندے نو دیکھ لو نا اے بندہ مسجد والا آ رہا ہے، اذان دا وقت ہویا تے مسجد تے ٹر پیا، اذان ہو گئی نماز پڑھن واسطے آ رہا ہے۔ میرے پیغمبر علیہ السلام نے فرمایا جدو تسی ایسے بندے نو دیکھ لو اے مسجد والے ٹر کر کے جا رہے ہیں، نماز پڑھن واسطے جا رہے ہیں، اللہ دے گھراں نو آباد کرن واسطے جا رہا ہے، پھر تسی اے دے ایمان دی گواہی دے دیو اے بندہ مومن بالایمان، اے بندہ ایمان والا، اے بندہ مسلمان ہے۔ کہنا دے لوگو مسجد والے وہی بندہ آئے گا جنہوں اللہ ہدایت عطا کرنگے، مسجد والے وہی بندہ آئے گا جہدے نال اللہ خیر خائی کرنگے، مسجد والے وہی آئے گا جہدے دل اندر اللہ دا خوف آئے گا۔ اور پھر فرمایا جیڑا ٹر پے ہر وقت مسجد والا آ رہے آئے جا رہے آئے آ رہے آئے جا رہے تے لوگ آندے نا لوگ کل گناہ کریا کردا سی اجے نمازی بن گیا، گل اتنے فراڈ کریا کردا اجے نمازی بن گیا۔ نا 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 لوگوں تانے تے مینے نہیں مارنے، لوگوں جناب تانے تے مینے نہیں مارنے، بلکہ کوئی نمازی ہے نمازی بن گیا ہے انہوں کیا کر واہ یار اللہ نے تینوں توفیق عطا کر جڑی، اللہ نے تیرے نال خیر خواہی کیتی ہے، اللہ نے تینوں اپنے گھراں والے ڈور لیا، اللہ نے تیرے نال خیر خواہی کیتی ہے۔ اس واسطے کہنا دے لوگو میرے پیغمبر علیہ السلام نے فرمایا ہے نماز والایا کرو، نماز والایا کرو کہ مومنا نماز وال چھتی چھتیا پڑھ کے نماز اپنے اللہ نو منا، مومنا نماز وال چھتی چھتیا پڑھ کے نماز اپنے اللہ نو منا۔ پنج ویلے جڑے نے وہ نمازاں نو ادام دے، اللہ کولوں اچے اچے رتبے پام دے، پنج ویلے جڑے نمازاں نو ادام دے
اللہ کولوں اچے اچے رتبے او پامدے اوے پڑھ کے نماز اچا رتبہ تو پا مومنا نماز ول چھتی چھتیا مار ہاں دھیان جن نبی ولی آئے نے پڑھ کے نمازاں حق اللہ دے ادائے نے اوے مار ہاں دھیان جن نبی ولی آئے نے پڑھ کے نماز حق اللہ دے ادائے نے اوے رب کولوں پا گینی جنت جزا مومنا نماز ول چھتی چھتیا نماز والا عمل ایڈا اللہ نو پیارا اے مرزاں دی شفاعت